بسم اللہ الرحمن الرحیم ومن يتق اللہ يجعل له مخرجا وَيَرْزُقْهُ مِنْ حَيْثُ لَا يَحْتَسِبُ۔ تمام قسم دی حمد و ثنا اللہ سبحانہ و تعالی واسطے، جس اللہ دا ساڈے تے بہت بڑا احسان اور فضل ہے کہ اللہ پاک نے سانو اپنے دین دی، اپنی توحید دی سمجھ عطا فرمائی ہے۔ اگر اللہ پاک اپنے دین دی سمجھ عطا نہ فرماندے، نہ جانے کس کس قبر اور بت دے سامنے سجدہ ریز ہوندے۔ درود و سلام امام الانبیاء، خطیب الانبیاء، جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی اتے کہ جس نبی رحمت نے اس دین حقہ دی خاطر بڑیاں تکلیفاں اٹھائیاں اور صراط مستقیم دا رستہ دسیا۔ دعا ہے کہ اللہ پاک صحابہ، صحابیہ، تابعین، تبع تابعین، ائمہ دین، بزرگان دین، اللہ انہاں سارے دیاں قبراں نور دے نال منور فرمائے، جنہاں دے ذریعے اے دین ساڈے تک پہنچا اور سانو اسلام دا شرف حاصل ہویا۔ صاحبو، عزیز ساتھیو، محترمہ، مکرمہ، معصمہ، میری ماں اور بہنوں، جس مقام دی شان میں اس وقت تساں احباب دے گوش گزار کر چکے ہیں، اس کے اندر اللہ سبحانہ و تعالی نے بڑی ہی اہم اور قیمتی بات کا تذکرہ فرمایا ہے۔ رمضان المبارک دا اج تیسرا جمعہ ہے اور اے مہینہ بڑی تیزی دے نال گزردا جا رہا ہے۔ اج 20 رمضان، 10 دن اللہ دے اس مہمان دے باقی نے۔ پھر شاید زندگی دے اندر نصیب ہوئے کہ نہ ہوئے، اس واسطے بڑی ہی توجہ دے نال، بڑی جستجو دے نال، دل لگی دے نال اج دی میری معروضات نو سننا اور دعا بھی کرو کہ اللہ سن کے سنا کے عمل دی توفیق عطا فرمائے۔ ویسے تے ہر بندہ ہی، چاہے کوئی چھوٹا ہے چاہے کوئی بڑا ہے، وہ یہی کہندا بھی اللہ دے کولوں اسی بڑا ڈرنے ہیں۔ چاہے کوئی اہل حدیث ہے، کوئی دیوبندی ہے، کوئی بھی ہے، بریلوی ہے، چشتی ہے، قادری ہے، کوئی بھی ہے، ہر بندہ یہی کہندا ہے کہ اسی اللہ دے کولوں بڑا ہی ڈرنے ہیں، اور ڈرنا بھی چاہیے، کیونکہ جنہیں رحمان دے کولوں نہیں ڈرنا، وہ دی دنیا بھی تباہ ہے تو وہ دی آخرت بھی تباہ ہے۔ اور پھر خصوصاً رمضان المبارک دے مہینے دے اندر سانو اللہ دا ڈر اپنے دلوں دے اندر بٹھا لینا چاہیے۔
اللہ دے عذاباں نو سامنے رکھنا چاہیے. وَمَن يَتَّقِ اللَّهَ يَجْعَل لَّهُ مَخْرَجًا. اللہ فرماندے نے جیڑا بندہ میرے کولوں ڈر جاندا ہے، جیدے دل دے اندر میرا خوف بیٹھ جاندا ہے، میں انہوں مصیبتاں دے وچوں کٹ دینا، پریشانیاں دے وچوں انہوں آسانیاں دے اندر مبتلا کر دینا، پریشانیاں چوں کٹ کے آسانیاں دے واسطے پیدا کر دینا. وَيَرْزُقْهُ مِنْ حَيْثُ لَا يَحْتَسِبُ. اور اس بندے نو رزق اتھوں عطا کرنا کہ بندے دے وہم و گمان چ بھی نہیں ہوندا. وَمَن يَتَّقِ اللَّهَ يَجْعَل لَّهُ مِنْ أَمْرِهِ يُسْرًا. اللہ فرماتے نے میں آسانیاں ہی آسانیاں پیدا کر دینا. مثال دے طور تے کوئی بندہ امتحان دے وچوں فیل ہو جائے، وہ کہندا قاری صاحب کھان نو دل نہیں کردا، کوئی کام کرن نو میرا دل نہیں کردا. کوئی تاجر ہے ماشاءاللہ، تو اڈے اندر بڑے بڑے کاروباری بڑے بڑے تاجر بیٹھے نے، کسے تجارت دے اندر انہوں گھاٹا پہ جائے نا تے سجنا نو بھی کہے گا یار کھان دا بھی ہن دل نہیں کر رہا، نہ رات نو چین آندا ہے نہ دنے چین آندا ہے، یار کسے گل نو کوئی چیز مینوں اچھی نہیں لگتی. کیوں بھی اسی طرح ہی ہے نا، یعنی کسے بھی معاملے دے اندر سانو پریشانی ہوئے نا اسی کہنے یار نیند بھی گئی تے کھانا پینا بھی بھول گیا ہی سارا. بے عین ہی جیدے دل دے اندر اللہ دا ڈر بیٹھ جائے، جویں پریشان بندے نو غم والے بندے نو کھان نو دل نہیں نہ کردا، ایویں جڑا اللہ دے کولو ڈردا ہے برائی کرن نو او دا بھی دل نہیں کردا. جیڑا بندہ رب کولو ڈر جائے نا، جویں بندہ غم دے اندر ہوئے حزن دے اندر ہوئے، بندہ کہندا کھان نو دل نہیں کردا. جیدے دل دے اندر میرے اللہ دا ڈر ہوئے پھر گناہ کرن نو دل کردا. اور سارے بولو گناہ کرن نو دل کردا. اسی کئی بھی جانے ہیں بھئی اللہ کولو ڈرنا چاہیے تے سود بھی کھادی جا رہے ہیں. ایک کئی جانے ہیں جی اللہ کولو ڈرنا چاہیے، رمضان دا مہینہ تے اندر وڑ کے کھادی بھی جا رہے ہیں تے پیتی بھی جا رہے ہیں. ایک کئی جا رہے ہیں کہ رمضان دا مہینہ اللہ کولو ڈرنا چاہیے تے سارا دن جھوٹ بھی بول رہے ہیں، نہ نماز دی فکر نہ قرآن دی فکر. تے جڑے گلے شکوے نے نا یہ تے ساڈی محفل سجدی نہیں نا انہاں تو بغیر. جب تک اسی منافقت نہ کریے، گلے شکوے نہ کریے، ایک دوجے تے تان و تشنیع نہ کریے، تبرہ بازی نہ کریے، ساڈا دن نہیں لنگدا، ساڈا ٹائم پاس نہیں ہوندا. واللہ العظیم ممبر نبی تے کھڑا متا کوئی سمجھے کہ میرا کسی پارٹی دے نال کوئی تعلق ہے، کسی سیاسی پارٹی نال میرا کوئی تعلق نہیں، میرا او دے نال تعلق ہے جیدہ تعلق رب دے قرآن نالے محمد دے فرمان نالے صلی اللہ علیہ وسلم. لیکن تسی دیکھ لو وہ نون لیگ والے نے تو اپنے مجرے کر رہے نے. رمضان دا مہینہ لوگ تراویاں پڑھ رہے ہوندے نے، اے جناب نچ رہے ہوندے نے. اے بابرکت مہینے دے اندر او دوسرے نے او کدی کتے میدان لایا ہوندہ ہے، کدی کتے لایا ہوندہ ہے نچن واسطے. انج سارے ہی ہوتے شامل ہونے والے کہن گے سی اللہ کو ڈرنے ہیں. اور رمضان دا مہینہ ہوئے تے بندہ رب کو ڈردا ہوئے تے پھر ڈھول دی تھاپ تے رقص کرے، پھر گانے سنے، پھر منافقتاں کرے، پھر جناب دنیا دی خاطر وہ سیاستاں کرے. بڑے افسوس دی بات ایتھوں معلوم ہوندہ ہے اسی ڈرنے ہیں صرف ایتھوں اوپر ایتھوں نہیں ڈر دے. جیڑا بندہ اللہ دے کولوں ڈر دے، جیڑے دل دے اندر اللہ دا خوف بیٹھ جاندے، اللہ فرماندے نے وَمَن يَتَّقِ اللَّهَ يَجْعَل لَّهُ مَخْرَجًا
وَمَن يَتَّقِ اللَّهَ يَجْعَل لَّهُ مَخْرَجًا وَيَرْزُقْهُ مِنْ حَيْثُ لَا يَحْتَسِبُ جیڑا بندہ میرے کولوں ڈر جاندا ہے میں اس بندے دے اندر واسطے آسانیاں پیدا کر دینا رزق بھی انہوں عطا کر دینا جتوں اس بندے نو وہم و گمان نہیں ہوندا پھر اللہ فرماندے نے وَمَن يَتَّقِ اللَّهَ يَجْعَل لَّهُ مِنْ أَمْرِهِ يُسْرًا میں مصیبتاں دے وچوں کٹ دینا پریشانیاں دے وچوں کٹ دینا آئیے قرآن دا تیسرا مقام اللہ فرماندے نے وَمَن يَتَّقِ اللَّهَ يُكَفِّرْ عَنْهُ سَيِّئَاتِهِ وَيُعْظِمْ لَهُ أَجْرًا جیڑا بندہ میرے کولوں ڈر جاندا ہے میں او دے گناہاں نو معاف کر دینا میں او دے واسطے بڑا اجر عظیم رکھیا ہے تے قرآن کہہ رہے اللہ فرماندے نے یا ایھا الذین آمنوا اتقوا اللہ حق تقاتہ ولا تموتن الا وانتم مسلمون او قرآن کہہ رہا ہے میں نہیں کہہ رہا قرآن کہہ رہا ہے ایمان دا دعویٰ کرنے والے ہو میرے کولوں ڈرن دا دعویٰ کرنے والے ہو کہندے ہو سی اللہ دے کولوں بڑا ڈرنے اے کیویں ہو سکدا ہے بندہ رب کولوں ڈردا ہووے تے نماز نہ پڑھے کیویں ہو سکدا ہے بندہ رب کولوں ڈردا ہووے قرآن دیاں تلاوتاں نہ کرے اے کیویں ہو سکدا ہے بندہ رب کولوں ڈردا ہووے پچھلی رات اٹھ کے اپنے رب دے سامنے ترلے نہ مارے اے کیویں ہو سکدا ہے بندہ رب کولوں ڈردا ہوئے اج دا نوجوان رب کولوں ڈردا ہوئے پچھلی رات اٹھ کے اپنے رب دے سامنے وضو کر کے کھڑا ہو جائے اپنے رب دے سامنے اپنے گناہاں تے نادم تے پریشان ہو کے روئے میں نہیں کہہ رہا رب دا قرآن کہہ رہے ہیں اللہ فرماتے نے او ایمان والے مسلمانوں نہیں کیا بلکہ کیا وہ ایمان والے یا ایھا الذین آمنوا اتقوا اللہ حق تقاتہ ولا تموتن الا وانتم مسلمون اے ایمان والے تسی جویں میرے کولوں ڈرن دا حق ہے ایویں نہیں ڈر دے جویں ڈرنا چاہیدا ہے ایویں نہیں ڈر دے جویں اسی کسے ملازم نو کہنے کام تے تو کرنا ہے پر جنج کرنا چاہیدا ہے اونج نہیں ہو کردا اللہ فرماندے نے جویں میرے کولوں ڈرن دا حق ہے اوویں میرے کولوں ڈر دے نہیں جے تے جڑے میرے کولوں ڈر جاندے نے میں انہاں نو بڑے ہی انعامات دینا وا اللہ جڑے متقی بندے نے پرہیزگار نے اللہ جڑے تیرے کولوں ڈرن والے نے اللہ جنہاں دے دلاں دے اندر تیرا خوف ہے اللہ انہاں دیاں صفتاں کی نے آئیے رب دا قرآن کہہ رہا ہے اللہ فرماندے نے الف لام میم ذالک الکتاب لا ریب فیہ ھدی للمتقین الذین یؤمنون بالغیب وَيُقِيمُونَ الصَّلَاةَ وَمِمَّا رَزَقْنَاهُمْ يُنْفِقُونَ وَالَّذِينَ يُؤْمِنُونَ بِمَا أُنْزِلَ إِلَيْكَ وَمَا أُنْزِلَ مِنْ قَبْلِكَ وَبِالْآخِرَةِ هُمْ يُوقِنُونَ جڑے میرے ایماندار بندے نے جڑے متقی بندے نے وہ ہدایت یافتہ نے جڑے متقی نے وہ دل المتقین متقی بندے جڑے رب کولوں ڈرن والے پرہیزگار نے وہ بڑے ہدایت یافتہ نے الذین یؤمنون بالغیب وہ غیب دے اوتے ایمان رکھن والے نے وَيُقِيمُونَ الصَّلَاةَ وہ نمازاں قائم کرن والے نے جڑے رب کولوں ڈردے نے وَمِمَّا رَزَقْنَاهُمْ يُنْفِقُونَ وہ جناب اپنے دتے مال دے وچوں رب دے سامنے خرچ کر دینے جڑا اللہ نے مال عطا کیتا ہے اپنی حلال کمائی دے وچوں رب دے رستے دے اندر خرچ کر دینے والذین یؤمنون بما انزل الیک وما انزل من قبلک اور قرآن تے ایمان لے آندے نے جڑیاں پہلیاں کتاباں نے انہاں تے ایمان لے آندے نے او بندے آخرت دے دن تے
ایمان لے آمدے نے بڑے پرہیزگار نے او بندے اللہ انہاں دے او صاف کی نے اللہ فرماندے نے اولئک علی ھدی من ربہم واولئک ھم المفلحون کتے رب دا قرآن کہہ رہا اولئک علیہم صلوات من ربہم اے نمازاں پڑھن والے نے کتے اللہ فرماندے نے اولئک ھم المہتدون میرے کولو ڈرن والے بندے ہدایت یافتہ نے کتے اللہ فرماندے نے اولئک ھم الصالحین اولئک من الصالحین اے بڑے نیک بندے نے جڑے میرے کولو ڈردے نے اولئک ھم المؤمنون حقا اے جناب پکے تے سچے مومن نے اولئک ھم اعظم درجات اولئک ھم الصادقون اے سچے لوگ نے نہ دے درجے بڑے بلند نے کہ اللہ فرماندے نے اولئک ھم الفائزون اولئک ھم الراشدون اولئک ھم المتقون وسارعوا الی مغفرۃ من ربکم عرضها السماوات والارض اعدت للمتقین لهم اولیاء بعضهم اولیاء بعض واللہ ولی المتقین ان للمتقین مفازا ان للمتقین مفازا فی جنات وعیون ان المتقین فی جنات وعیون ان المتقین فی جنات ونعیم جڑے میرے کولوں ڈرن والے نے قرآن انہاں دیاں صفتاں بیان کر رہا ہے اے نہیں ساڈے واکو ڈرنے بڑے ہیں جی بڑا ڈرنے اللہ دے کولوں اے نہیں ہو سکتا رب کولوں ڈردا ہوئے ادھروں اذان آن تے اپنے کم کردا ہوئے مسجد وچ آواز آئے حی علی الصلاۃ آ جاؤ نماز دی طرف حی علی الفلاح آ جاؤ کامیابیاں دی طرف بندے دے دل دے اندر ڈر ہوئے تے نہیں ہو سکدا اذان دی آواز سن کے گھر دے اندر بیٹھا رہے جمعے دا خطبہ ہو رہا تو دکاناں تے بیٹھے جمعے دا خطبہ ہو رہا تو چوکاں دے اندر کھڑا ہے اپنی محفلاں اٹینڈ کر رہے ہیں دنیا دیاں گلاتاں تے سیاستاں کر رہے ہیں انہاں دنیاوی کرسیاں نے انہاں لیڈراں دے پیچھے اپنا دن رات برباد کر رہے ہیں اپنی رمضان دیاں راتاں ضائع کر رہے ہیں اپنی مبارک گھڑیاں ضائع کر رہے ہیں آنا جڑے رب کولوں ڈردے نے جنہاں دے دلاں دے اندر اللہ دا خوف ہے جنہ دے دلاں دے اندر رب دا ڈر ہے اللہ فرماندے نے والی من خاف مقام ربہ جنتان والی من خاف مقام ربہ جنتان واما من خاف مقام ربہ ونہى النفس عن الہوى فإن الجنة هي المأوى جڑے میرے کو ڈردے نے میں دو جنتاں عطا کرانگا وَلِمَنْ خَافَ مُقَامَ رَبِّهِ جَنَّتَانِ میں اپنی جنتاں وچ انہاں نوں دورے باغات عطا کر دیاں گا لیکن خالی زبان نال نہیں ایتھوں جڑا بندہ رب دا ڈر اپنے دل دے اندر رکھ دے تے جڑے اللہ دے کولوں ڈردے نے جنہاں دے دلاں دے اندر اللہ دا خوف ہے وہ تھوڑی تھوڑی بات تو ڈردے نے گناہ کرنا تے بڑی دور دی بات ہے جیدے تے شبہ پہ جائے او دے بھی قریب نہیں جاندے اسی آپ ہی سمجھائی جانے چلو کوئی گل نہیں ہو سکتا ہے گناہ نہ ہی ہوئے ہو سکتا ہے گل میرے واسطے ٹھیک ہوئے لیکن جڑے اللہ والے نے جڑے رب کولوں ڈردے نے سب تو زیادہ مسئلہ نا روزی دا ہے پیسیاں دے رولا ہے نا سارا تے اللہ نے پہلو کہہ دیتا جڑا میرے کو ڈر جائے گا میں رزق اتھوں دیا گا کہ بندے دے وہم و گمان چ بھی نہیں ہوئے گا وَمَن يَتَّقِ اللَّهَ يَجْعَل لَّهُ مَخْرَجًا وَيَرْزُقْهُ مِنْ حَيْثُ لَا يَحْتَسِبُ اللہ نو پتہ سی نہ رولا بنانا ہے
کھان دا مسئلہ بننا ہے، پیسیاں دا مسئلہ بننا ہے، اللہ نے پہلو ہی دس دیتا ہے۔ او بلکہ جدو نماز پڑھنا ہے تے کہنا الحمدللہ رب العالمین، اوے اس رب دی حمد و ثنا ہے، اس رب دیاں تعریفاں نے جیڑا جہاناں دے پالن والا ہے، جیڑا جہاناں دے پالن والا ہے، ساریاں دا روزی رساں ہے، جیدی بادشاہی نو کدی سوال نہیں، جیڑا 14 طبقاں دا بادشاہ ہے، جیڑا بندہ اللہ کو نو ڈر جاندے، اللہ فرما دے نے میں انہاں دے گناہاں نو معاف کر دینا وا۔ صحیح البخاری دا واقعہ ہے، ایک بندہ انج کر کے زندگی دیاں آخری کڑیاں نے، زندگی دے آخری ساہ نے، ساری زندگی اپنے رب دے نال بغاوتاں کردا رہیا ہے، انج کر کے سامنے اپنے پتراں نو بیٹھا لیندا ہے۔ میرے آقا فرماندے نے انج اپنے بیٹیاں نو سامنے بیٹھا کے کہندا میرے او بیٹے اگر تانوں سچی محبت ہے میرے نال میں تانوں ایک وصیت کرن لگا وا، او دے تے عمل کرنا ہے۔ پتر کہندے نے ابا جی دسو، کہندا ہے میرے او بیٹے انج کرنا ہے جدوں میں مر جاواں مینوں انج کریا مینوں جلا دے آجے، مینوں اگ لا کے ساڑ دے آجے، مینوں جلا دے آجے، مینوں جدوں میں جل جاواں جیڑی میری راکھ ہے میری سوا ہے ہواواں دے اندر اڑا دے آجے، انہاں سمندراں دے اندر بہا دے آجے، مٹی دے اندر ملا دے آجے۔ اے بندہ فوت ہو جاندے، اے دے پتراں نے اگ لا کے جلا دیتا ہے، اے دی راکھ جناب ہواواں دے اندر سمندراں دے اندر مٹی دے اندر ملا دیندے نے۔ آمنہ تے لال فرماندے نے اللہ نے سے بندے نو اپنے سامنے کھڑا کر لے آئے، اللہ فرماندے نے دس میرے بندے اے کم کیوں کیتا ہی، دس تے صحیح نہ اپنے پتراں نو وصیتاں کیوں کیتیاں نے۔ بندہ ہن رب دے سامنے کھڑا ہے، انج کر کے تھر تھر کمبی جا رہا ہے، کیونکہ میرا اللہ نے تے کن کہنا تے سب کچھ ہو جاندا ہے۔ اللہ نے ہواواں نو حکم کر دیتا، انہاں فضاواں نو حکم کر دیتا، مٹی نو حکم دے دیتا، بندہ انج کر کے جوڑ کے رب دے سامنے کھڑا ہو جاندا ہے۔ اللہ فرماندے نے دس کیوں کیتا ہی، کہندا اللہ میں تیرے کولوں ڈر گیا سا، اللہ میں قبر دے عذاب تو ڈر گیا، میں جہنم دیاں ہولناکیاں تو ڈر گیا، میں میدان محشر تو ڈر گیا، میرے دل دے اندر تیرا خوف آ گیا سی۔ اللہ فرماندے نے جے اے گل جا پھر میرے ڈر دی وجہ تو میں تینوں اپنی جنتاں دا داخلہ نصیب کر چھڑیا ہے۔ جے تم میرے کو ڈر گیا سے نا، جے واقعی تیرے دل دے اندر میرا ڈر بیٹھ گیا سی، جا پھر میں اپنی رحمت دے نال تینوں اپنی جنت دا داخلہ نصیب کر چھڑیا ہے۔ لیکن بندہ ایک واری ڈرے تے صحیح نا، تے جدو ڈرنا ہی اتوں ہے، وچوں چاقو پھیری جانا ہے، درمیان ہاتھ دے اندر چھرا پھڑے ہے، جھوٹ بھی بولی جانا ہے، تے بھی کہی جانا جی اللہ کو اے مذاق ہے اللہ دے نال، اسی مذاق کرنے اپنے پروردگار دے نال۔ اگر صحیح ڈر دے ہوندے تے اللہ پاک نے کہنا نہ پیندا یا ایھا الذین آمنوا اتقوا اللہ حق تقاتہ، کہ میرے کو اونج ڈارو جی میں ڈرن دا حق ہے۔ صحیح البخاری دا ہی واقعہ ہے کہ ایک بندہ ایک کڑو زمین خرید لیندا ہے، پیسے دے کے زمین لے لیندا ہے، تے جا کے زمین دے اندر حل چلایا تے حل چلاندیاں انج کر کے کڑا نکلدا ہے جی دے اندر بڑا جناب خزانہ ہے، کڑا نکلدا ہے، حالانکہ انہیں زمین مول لئی ہے، کڑا جناب ہے اوتھے رکھ دیندا مٹی پا دیندا چلا جاندہ پہلے مالک دے کول، اینے رب کولو ڈرن والے پہلے مالک دے کول چلا جاندہ، اسی دے نوٹ پہ آوے تے جناب او ادھر ادھر ویخ کے انہوں چوکے جیل چو پا لینے کو بندہ ویخ نہ لوے، انج پوچھ لو تے کی جی اللہ کو میں بڑا ہی ڈرنا وا، نا میرے ویر، اینے اللہ کو ڈرن والے پہلے مالک دے کول چلا جاندہ، جا کے کہندہ ہے جناب میں تو اڈے کو زمین لئی سی، خزانہ مول نہیں سی لیا،
ਇਹ ਘੜਾ ਜਿਹੜਾ ਹੈ ਖਜ਼ਾਨੇ ਦਾ ਭਰਿਆ ਹੀਰੇ ਜਵਾਹਰਾਤ ਦੇ ਨਾਲ ਭਰਿਆ ਹੈ, ਇਹ ਮੇਰਾ ਨਹੀਂ, ਇਹ ਤੁਹਾਡਾ, ਇਹਨੂੰ ਵਾਪਸ ਲੈ ਲਵੋ। ਅੱਜ ਦਾ ਹੁੰਦਾ ਉਹਨੇ ਕਹਿਣਾ ਸੀ ਅੱਛਾ ਓਹੋ ਮੈਨੂੰ ਤਾਂ ਯਾਦ ਨਹੀਂ ਰਿਹਾ, ਮੈਂ ਉੱਥੇ ਨੱਪ ਬੈਠਾ, ਇਹ ਚਲੋ ਇਹ ਮੇਰਾ, ਮੈਨੂੰ ਵਾਪਸ ਕਰ ਦੇ। ਉਹ ਬੰਦਾ ਕਹਿੰਦਾ ਅੱਲਾ ਕੋਲੋਂ ਡਰਨ ਵਾਲਾ ਹੈ, ਕਹਿੰਦਾ ਨਹੀਂ ਨਹੀਂ ਮੈਂ ਤੈਨੂੰ ਜ਼ਮੀਨ ਮੁੱਲ ਦੇ ਛੱਡੀ ਏ, ਮੈਂ ਇਹ ਖਜ਼ਾਨਾ ਵੀ ਤੇਰਾ ਏ, ਇਹ ਮੇਰਾ ਨਹੀਂ, ਇਹ ਖਜ਼ਾਨਾ ਤੇਰਾ ਏ। ਉਹ ਕਹਿੰਦਾ ਤੇਰਾ ਏ। ਹੁਣ ਤੇ ਅਦਾਲਤ 'ਚ ਕੇਸ ਹੁੰਦਾ ਨਾ ਕਿ ਇਹ ਜ਼ਮੀਨ ਮੇਰੀ ਏ ਤੇ ਆ ਤੇਰੀ ਏ, ਇਹ ਮੇਰੀ ਏ। ਲੇਕਿਨ ਉਸ ਵਕਤ ਬੰਦੇ ਜਦੋਂ ਅੱਲਾਹ ਦੇ ਕੋਲੋਂ ਡਰਦੇ ਸਨ, ਰੱਬ ਦੇ ਸਾਹਮਣੇ ਗਿਰਿਆਂ ਸਾਰੀਆਂ ਕਰਦੇ ਸਨ, ਉਹਨਾਂ ਨੂੰ ਪਤਾ ਸੀ ਰੱਬ ਦਾ ਕੁਰਾਨ ਕਹਿ ਰਿਹਾ ਹੈ وَمَن يَتَّقِ اللَّهَ يَجْعَل لَّهُ مَخْرَجًا وَيَرْزُقْهُ مِنْ حَيْثُ لَا يَحْتَسِبُ۔ روزی رساں میرا اللہ ہے، نالے میرا اللہ آزماند ہے۔ وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَالْجُوعِ وَنَقْصٍ مِّنَ الْأَمْوَالِ وَالْأَنفُسِ وَالثَّمَرَاتِ وَبَشِّرِ الصَّابِرِينَ۔ اے آپس دے اندر لڑ رہے نے، او کہندا تیرا، او کہندا تیرا ہے۔ اے جناب لڑ دے ایک قاضی دے کول فیصلہ چلے جاندہ ہے، ایک جناب جج کول فیصلہ جاندہ ہے۔ آج کل دا کوئی نے کہنا تانوں دوواں نوں نہیں لگدا ہے، مینوں لگدا ہے، کیونکہ نہ تو ماننا ہے نہ یہ ماندا ہے، چلو لے آؤ اینوں کسے چنگی تھاں تے لا لانگے، چاہے کوئی جتنا بھی ایماندار ہوندا۔ ہائے ہائے ایسن لوگ اللہ کولوں ڈرن والے جنہاں دے دلاں دے اندر اللہ دا خوف ہے۔ یہ کہندا اچھا تیرا یار تیرے کو وڈیاں دا نہ ہوئے جنہاں نپیا ہے ایتھے دبایا ہوئے زمین دے اندر، کہندا جی نہیں نہیں میرے کوئی وڈیاں دا نہیں ہے، اے دا ہی ہے میں انہوں دے چھڑے ہے۔ وہ کہندا نا جی نا میں صرف کلی زمین لینی ہے، میں خزانہ کوئی نہیں لینا۔ ہائے ہائے قاضی کہندا اچھا بڑا سمجھدار سی، کہندا اچھا تہاڈی کوئی اولاد ہے؟ ایک کہندا جی میری بیٹی ہے، دوجا کہندا میرا بیٹا ہے۔ انہوں نے کہا چلو انج کرو دوواں دی شادی کرو، اے دے وچوں انہاں دی شادی تے خرچہ کرو تے باقی جڑا بچ جائے انہاں دے ہتھوں اللہ دے رستے دے اندر صدقہ کروا دیا جائے۔ ایسا لوگ جڑے اللہ دے کولوں ڈرن والے، لیکن ساڈی صورتحال بڑی خراب۔ حالانکہ سانوں پتہ ہے کہ وہ بادشاہ ہے جی دی بادشاہ نو کدی زوال ہے۔ چند دن پہلو آرمی چیف عمران خان نو سلوٹ مار رہا سی، ہن جناب شہباز شریف نو سلوٹ مار رہا ہے، تے کل نو پتہ نہیں کنوں مارنا ہے، کنے اس کرسی تے بہنا ہے۔ اے ساریاں چیزاں آن جان والیاں نے۔ تلک الایام نداولھا بین الناس، اللہ دا قرآن کہندا بندے تے دن بدل بدل کے ہوندے نے، کدی وزیر ہے کدی اسیر ہے، کدی قیدی ہے کدی بادشاہ ہے۔ اے تے میرے اللہ دیاں مرضیاں نے، لیکن بادشاہی کوئی ہے جی دی بادشاہی نو کدی زوال نہیں۔ اوہ دنیا داراں تو تیسے بڑا ڈرنے آ، اینا چودریاں تو ڈرنے آ، اینا بڑیاں بڑیاں وڈیریاں تو ڈرنے آ۔ آنا میرے ویر میرے برادر، آنا اس رب دے کولوں ڈریا کر جیڑا رب ہر ویلے تیریاں دعاواں سن والا ہے، ہر ویلے جناب اپنی اس مخلوق دا خیال کرن والا ہے، سارے جہاناں دے پالن والا ہے۔ تے میرا اللہ تے اعلان کر کے فرما رہے آئے اور مینوں لبنا ہے ایویں بیا بہانے اندر، اور مینوں لبنا ہے ایویں بیا بہانے اندر، اور میں تے وسنا تیری جان اندر، اور مینوں لبنا ہے ایویں بیا بہانے اندر، میں تے وسنا تیری جان اندر۔ ذرا سوچ تے مارے دھیان اندر پڑھو لا الہ، سارے پڑھو لا الہ الا اللہ۔ اللہ فرماندے نے آپ میرے کولو ڈارے اور ساتھ مارا میں آپ سوالی نو تے
دیواں دان نہ موڑا خالی نو او کیویں چھڈئی میرے دار علی نو پڑھو لا الہ الا اللہ اوے رواں جاگدا کدی میں سوندا نہیں آنا سراب دے کولوں ڈریا کر جس اللہ دے بارے قرآن کہہ رہا اللہ لا الہ اللہ لا الہ الا هو الحی القیوم اے او بادشاہ دے کولوں ڈریا کر جنوں سونا تے بڑی دور دی بات ہے اونگ بھی نہیں اوندی اس واسطے اللہ فرماندے نے اور رواں جاگدا کدی میں سوندا نہیں راکھی جگ دی کراں میں انگ لاوندا نہیں اور تو پھر بھی میرے بوہے آوندا نہیں پڑھو لا الہ الا اللہ اللہ فرماتے نے آجا منگ لے جو کچھ چاہنا ہے تیرا رب ہاں کیوں شرمانا ہے ابو ہے خیران دے کیوں تو جانا ہے پڑھو لا الہ الا اللہ اور میرے ملنے نو لگدا کرایا نہیں میں کوئی دور محل بنایا نہیں اور میں چوکی دار بھی کوئی بٹھایا نہیں پڑھو لا الہ اللہ سانو او دے کولوں ڈرن دی توفیق عطا فرمائے جیڑا بندہ اللہ دے کولوں ڈر جاندا ہے جی دے دل دے اندر اللہ دا خوف ہے وہ حرام دے نیڑے جاندا سارے بولو حرام دے نیڑے جاندا اے ساتھی جنا نا اگے تشریف لے آؤ بعض شہر آج تمبوؤں دا کوئی مسئلہ بن گیا تھوڑے تھوڑے اگے تشریف لے آؤ پیچھے ساتھی پریشان نہیں اگے تھوڑے جے آج تواڈے نال پچھلے نال نہیں اب بزرگو تواڈے نال تھوڑے جے اگے آ جاؤ جیڑا بندہ اللہ دے کولوں ڈر جاندا ہے ماشاءاللہ سارے اگے کے تھوڑا اگے تشریف لے آؤ جیڑا بندہ اللہ دے کولوں ڈر جاندا ہے اللہ پاک او دے تے اپنی رحمتاں نازل کر دیندے نے اللہ پاک او دے تے اپنا فضل کر دیندے نے حضرت علی حجویری رحمت اللہ علیہ جنہاں نو لوگ داتا صاحب کہندے نے لاہور دے اندر حضرت علی حجویری رحمت اللہ علیہ انہاں دی کتاب کشف المحجوب او دے اندر ایک واقعہ لکھیا ہے حضرت علی حجویری رحمت اللہ علیہ نے اللہ دے ولی نے ایک واقعہ نقل کیتا ہے اوے ولیاں دی جُتی دی توڑ ساڈیاں اکھاں دا سرما ہے حضرت علی حجویری رحمت اللہ علیہ لاہور دے اندر انہاں نے اپنی کتاب کشف المحجوب دے اندر ایک واقعہ لکھے آئے ایک جناب بشر نامی بندہ ہے ایک بندہ بشر نامی بڑا ہی شرابی بندہ ہے بڑا ہی شانی بندہ ہے بڑا ہی بدکار بندہ ہے ہر وقت نشے دے اندر توت رہندا ہے ان کر کے بازار دے اندر چلدا جا رہے ہیں بازار دے اندر جناب چلدا جا رہے ہیں کی ویندا کہ کاغذ دا ٹکڑا ہے او زمین دے اندر مٹی دے اندر جناب کاغذ دا ٹکڑا پیا ہے اینج کر کے کاغذ دے ٹکڑے نو پکڑ لیندا ہے تے اس ٹکڑے دے اوتے کی لکھے آئے بسم اللہ اللہ دا نام لکھے آئے حالانکہ بشر نامی بندہ نشے دے اندر اینج کر کے وہ کاغذ دا ٹکڑا پکڑ دے اونوں چاڑ کے جیب دے اندر پا لیندا ہے گھر چلے جاندا ہے نشہ اتردا ہے اینج کر کے وہ کاغذ دا ٹکڑا پکڑ لیندا ہے تے کہندا ہے اللہ تو تے بڑا رحیم ہے کتھے کٹیاں دے وچ رولدا پھرنا ہے اللہ تیرا نام بڑا برکت والا ہے کتھے کٹیاں دے وچ رولدا پھرنا ہے کتھے گلیاں دے وچ اللہ دا نام تکے کھاندا پھردا ہے ڈر جاندا ہے اپنے اللہ دے کول نالے روئی جاندا ہے نالے چومی جاندا ہے نالے میرے رب دے نام نو اپنے سینے دے نال لاندا ہے ادھروں میرا رب بھی اپنے عرشاں تے پیا ویندا ہوئے گا ہے تے زانی ہے تے شرابی ہے پر میرے نام نال کنا پیار کرن والا ہے میرے نام نال کنیاں محبتاں کردا ہے انج کر کے چاڑ کے جناب خوشبو لا دیندا ہے اے کہی جاندا ہے میرے رب دا نام کنا آلہ ہے کٹیاں دے اندر جناب رولدا پھردا ہے نالے اپنے رب دے کولوں جناب معافیاں منگدا ہے اپنے رب دا ڈر جناب دل دے اندر بیٹھا لیندا ہے ادھروں جناب ڈردا ہے ادھروں آسمان تو پیغام آ جاندا ہے تو اج گرد اتاری تو اج گرد مٹی نو کہندے نے تو
اج گرد اتاری اسم اساڈے پاروں تو اج گرد اتاری اسم اساڈے پاروں پاک کیتے اساں دفتر تیرے حکم ہویا سرکاروں اللہ فرماندے نے اساں تیرے سارے گناہ معاف کر دیتے نے کشف المحجوب دے اندر لکھے آئے بشر حافی جنہ گلیاں دے وچ چلدا سی جانور انہاں گلیاں دے وچ پیشاب نہیں سن کر دے اللہ دے ولی دیاں تلیاں جنہ گلیاں دے وچ لگ دیاں سن اللہ دے ولی دیاں انہاں تلیاں والی جگہ تے جانور جناب گوبر نہیں سن کر دے جیڑا بندہ رب کولوں ڈر جاندا ہے جدے دل دے اندر اپنے اللہ دا خوف بیٹھ جاندا ہے آنا رمضان دا مہینہ چند دن باقی رہ گئے نے آنا جناب ڈر لے ڈر جا اپنے اللہ دے کولوں ڈر جا آنا ڈر جا سے قبر دے کولوں کیڑی قبر تیرا بندے آ قبر ٹھکانا پھر مڑ کدی نہیں آنا تیرا بندے آئے آخر قبر ٹھکانا پھر مڑ کے کدی نہیں آنا ہے تو راگیر مسافر ٹور ونجنا ایک دن آخر ہے تو راگیر مسافر ٹور ونجنا ایک دن آخر تیرا بندے آ قبر ٹھکانا پھر مڑ کے کدی نہیں آنا تینوں لگ دے آپ نویسن انج پھٹے تے پاگے او یاد کر او ویلا یاد کر تینوں لگ دے آپ نویسن تیری وجہ کے قبر بنے شرم تینوں لگ دے آپ نویسن تیری قبر وجہ کے بنے سر تینوں چھیتی ہے دفنانا تینوں چھیتی ہے دفنانا تیرا بندے آ قبر ٹھکانا پھر مڑ کے کدی نہیں آنا گلہ ساڑیاں یاد کرے سے گلہ ساڑیاں یاد کرے سے جویں بندہ دنیا تو چلے جاندے آج لوگ علامہ احسان دیاں گلاں یاد کر دینے آج حبیب الرحمان یزدانی دیاں گلاں یاد کر دینے عبداللہ شہو پوری دیاں گلاں یاد کر دینے آزم تارک دیاں گلاں یاد کر دینے حق نواز چنگوی دیاں گلاں یاد کر دینے اللہ دے ولیاں دیاں گلاں یاد کر دینے امام ابو حنیفہ دیاں گلاں یاد کر دینے امام احمد بن حنبل دیاں گلاں تے قول یاد کر دینے آئے ہے جدو بندہ دنیا تو چلے جاندے گلاں ساڑیاں یاد کرے سن جد کدی محفل وچ تو آسے ایک دن عتیق نے بھی تے دنیا تو چلے جانے کدی تے دنیا تے لوگ سانو یاد کریں گے گلاں ساڑیاں یاد کرے سن جد محفل وچ کدی تو آسے پہ آیا کہ تینوں اج اجہر نمانا تیرا بندے آئی قبر ٹھکانا پھر مڑ کے کدی نہیں آنا تیرا بندے آئے قبر ٹھکانا پھر مڑ کے کدی نہیں آنا اپنے اللہ دے کولوں ڈر جاندے جیڑا بندہ اپنے رب کولوں ڈر جاندے جیدے دل دے اندر اللہ دا خوف پیدا ہو جاندا ہے اللہ فرماندے نے وَمَن يَتَّقِ اللَّهَ يَجْعَل لَّهُ مِنْ أَمْرِهِ يُسْرًا وَمَن يَتَّقِ اللَّهَ يُكَفِّرْ عَنْهُ سَيِّئَاتِهِ وَيُعْظِمْ لَهُ أَجْرًا اللہ ساڑھے سارے دے دلوں دے اندر اپنا خوف پیدا کر دے اور ایک گل یاد رکھنا جی دے دل دے اندر اللہ دا خوف ہوئے نا پھر وہ ایریاں غیریاں کو لو ڈردا کسے اور کو لو ڈردا تے جڑا رب کو لو نہ ڈرے ہر کتے بلے کو لو ڈردا جے کیونکہ اللہ دے خوف تے کسے دا خوف پاری نہیں ہو سکتا جڑا اللہ کو لو ڈرن والا ہے جی دے دل دے اندر اللہ دا ڈارے اللہ او دیتے اپنی بڑیاں رحمتاں کر دین دینے تے جیڑا پھر رب کو لو ڈر جائے
ہائے اللہ میں قربان جاواں۔ حضرت عبداللہ بن عمر صاحب کہتے رضی اللہ تعالی، صاحب کہتے رضی اللہ تعالی عنہ، حضرت عمر دے صاحبزادے انہیں نیک سن، ایک دن اپنے یاراں نوں نال لے کے نا مدینے تو باہر نکل گئے۔ اللہ تعالیٰ سارے نوں مدینے لے جائے، اچھی آمین کہہ دیو، پھر آمین کہہ دیو۔ اللہ تیرے کے کوئی مشکل نہیں، رمضان دا مہینہ ہی اللہ نے سارے نوں مکے لے جا۔ اللہ حرمین دیاں زیارتاں نصیب فرما دے۔ انج کر کے عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ باہر نکل دے نے، ویکھنا اللہ دے کولوں ڈرن والے انج باہر نکلے نے، اپنے یاراں نوں نال لے کے نکل گئے عرب دی زمین تے۔ انج جناب گرمی بڑی ہے تے اللہ دے نیک بندے جدوں نکلے نے کی ویندے نے جناب انج درخت دے تھلے کیلولا کر دے نے، دوپہر دا سونا نوں کیلولا کہندے نے۔ انج کر کے درخت دے تھلے آرام کر دے نے، آرام کر کے جناب اٹھ دے نے۔ اے او نبی دا یار ہے، اے او نبی دا پروانہ تے جانے سارے، عمر بن خطاب دا بیٹے جنہ دے بارے رب دا قرآن اعلان کر کے فرما رہے ہیں۔ اللہ فرماندے نے رضی اللہ عنہم ورضوا عنہ، کہتے اللہ فرماندے نے لقد رضی اللہ عن المؤمنین، لقد رضی اللہ عن المؤمنین اذ یبایعونک تحت الشجرہ فعلم ما فی قلوبہم فانزل السکینۃ علیہم واصابہم فتحا قریبا۔ اللہ سانو رمضان دے اندر زیادہ تو زیادہ قرآن پڑھنے کی توفیق عطا فرما۔ اچھی آمین کہہ دیو۔ جی میں حضرت عبداللہ شہپوری صاحب کہتے رحمت اللہ علیہ، اچھی کہتے رحمت اللہ علیہ، بڑا وجہ دے نال قرآن پڑھ دے تو پتہ کی کہندے؟ قد افلح المؤمنون، میرے آقا فرماندے نے قد افلح المؤمنون الذین هم فی صلاتهم خاشعون والذین هم عن اللغو معرضون والذین هم للزکاة فاعلون والذین هم لفروجهم۔ اوہ عبداللہ شہپوری کہندہ ہے سن سن میرے آقا فرماندے نے والذین هم لفروجهم حافظون الا علی ازواجهم او ما ملکت ایمانهم فإنهم غیر ملومین فمن ابتغى وراء ذلك فأولئك هم العادون والذين هم لأماناتهم وعهدهم راعون والذين هم على صلواتهم يحافظون أولئك هم الوارثون الذين يرثون الفردوس الذين يرثون الفردوس هم فيها خالدون۔ ہائے ہائے قرآن کسی انداز سے اندر بھی پڑھے جائے۔ قرآن نہ جڑا بندہ محبتاں کر دے اور آئیے جڑا بندہ اپنے اللہ دے کولوں ڈر جاندے اللہ فرما دینے بندہ بڑا کامیاب ہے، میں اس بندے نو بڑیاں کامیابیاں عطا کر دینا، میں اس بندے تے اپنا رحم و کرم کر دینا۔ انج کر کے میرے نبی دا پروانہ عبداللہ بن عمر انج کر کے مدینے دی سرزمین تے انج درخت دے تھلے لیٹے جناب اٹھے نے کیلولا کر کے کہندے نے بھوک بڑی لگی ہے دسترخوان لا دیو۔ انج کر کے دسترخوان لا دیتا جاندا ہے، انج دسترخوان لگا دیتا جاندا ہے، جناب کھانا لگ جاندا ہے۔ کول ویندے نے ایک بکریاں دا عیالی بکریاں پیا چراندا ہے، او چھیڑو نوجوان بکریاں چرا رہے ہیں۔ عبداللہ بن عمر فرماندے نے او میرے او ساتھیو انج کرو ایسے عیالی نو کہو آ کے ساڈے نال کھانا کھا لوے۔ انج کر کے ایک جاندا ہے جان والا جا کے
کہندا آو بکریاں دے چھیڑوا کھانا کھا لے ساڈے نال بیٹھ کے تے بکریاں دا چھیڑو ہے کہندا انی صائم اوے میں روزہ رکھے آئے نفلی روزہ رکھے آئے اوے اتھے تے آج دا نوجوان فرضی نہیں رکھدا ہائے ہائے میں اللہ قربان جاواں کہندا انی صائم میں روزہ رکھے آئے کہندے نے عبداللہ بن عمر اچھا تو روزہ رکھے ہے کہندے نے چلو اینو اسمانے کنہ کو جناب رب کو لو ڈرن والا ہے انج کر کے عبداللہ بن عمر بلاندے نے کہندے نے اوے تو سنیا روزہ رکھے ہے اینی گرمی دے اندر روزہ رکھے آئی ہے اے نوجوان نالے اکھاں وچوں آنسو جاری نے نالے کہندا ہے عبداللہ جی میں کیا اللہ نے جوانیاں دتیاں نے اللہ نے مینوں زندگی عطا کیتی ہے نالے بکریاں چرانے نالے نفلی روزہ رکھنے ہو سکتا ہے اللہ میرے تے راضی ہو جائے نالے بکریاں چرا رہا ہے نالے روزہ رکھے ہے تے عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ نے چلو ساتھیاں نو کہندے نے چیک کریے کڈا کوئی ایماندار ہے تے عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ نو فرماندے نے اچھا یار انج کر بھوک بڑی لگی ہے اسی سانو نے ایک بکری دے دے ایک بکری مول دے دے بکری دے دے کیڑا تیرے مالک نو پتہ ہے 1200-1400 بکری ہے اے بندہ اللہ کولو ڈرن والا ہے نوجوان ہے کہندا عبداللہ جی اے بکریاں میریاں نہیں میں انہاں دا مالک نہیں انہاں دا مالک مدینے دا فلاں چودھری ہے او انہاں بکریاں دا مالک ہے عبداللہ بن عمر کہندے نے کیڑا تیرا مالک تینوں ویندا پیا اے جناب جدوں اینی گل کیتی ہے اے بکریاں دا چھیڑو اپنی انگلی آسمان وال اٹھا لیندا ہے کہندا جے مدینے دا مالک نہیں ویکھ رہا عرشاں دا مالک پیا ویندا ہے عرشاں دا مالک ویندا ہے اسی دودھ چ پانی پاؤن لگیا کہ کیڑا کو ویندا پیا اندر وڑ کے پانی پی لیا گالاں کڈ لیاں لڑ لیا جھگڑ لیا کیڑا کوئی ویندا پیا نا میرے ویر جڑا بندہ اللہ دے کولوں ڈر جاندا ہے عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ جڑے نے اے دی جناب ایمانداری ویکھ کے اللہ دا خوف ویکھ کے دل دے اندر جناب بڑا پیار ہوندا ہے جلدی نال ٹر گئے مدینے دے اندر تے جا کے جناب نا بکریاں دا مالک لبیا بکریاں دا مالک لب کے انہوں کہندے نے دس اے جڑا تیرا چھیڑو ہے تیرا غلام ہے اے کنے دا مول دینا ہی مینوں مول دے دے او بندہ کہندا ہے کی کرنا ہے کہندے سے گل نو چھڑ دے مینوں مول چاہیے تے مینوں مول دے دے بڑے سارے پیسے دے کے اس چھیڑو نو مول لے آئے تے شام نو جا کے مدینے تے مین گیٹ تے کھڑے ہو جاندے نے انج بکریاں دے چھیڑو آ رہے نے جدوں بھی مدینے دے اندر آیا انج مدینے دے مین گیٹ تے آیا ہے عبداللہ بن عمر کہندے نے سجنا اسا تینوں اج مول لے آئے اج تو بعد تو انہاں دا غلام نہیں ساڈا غلام ہے اج تو بعد اسی تیرے مالک ہم اے نوجوان دی اکھاں چوں آنسو نکل آئے کہندا ہے عبداللہ جی او غلاماں دی کیڑی زندگی ہے اسی تے نوکر آ کے او دے نوکر سا اج تیرے نوکر ہم تے عبداللہ کہندے نے او یار انج گل نہ کر عبداللہ دا دل نہ دکھا میں تینوں مول لے کے آزاد کر چھڑے آئے ایڈے نیک بندے غلامی دیاں زنجیراں اندر چنگے نہیں لگ دے ایڈے رب کولو ڈرن والے غلامی دیاں زنجیراں اندر پھپ دے نہیں ایڈے نیک بندے غلامی دے اندر چنگے نہیں لگ دے جا میں تینوں آزاد کر دیتا ہے تے جان لگ گیا تے عبداللہ بن عمر کہندے نے او یار اے بکریاں بھی لے جا میں اے بھی مول لے لیاں نے ہو سکتا ہے میری ادا اللہ نو پسند آ جائے تے اللہ عبداللہ بن عمر تے راضی ہو جائے کیسے نیک لوگ سن ہے بکریاں دا چھیڑو ہے لیکن ڈردہ کی دے کھولو ہے ایتھے پراڈو دے بیٹھا ہے تے ڈردہ سیاست دانا کھولو ہے اللہ کھولو کاٹ ڈردہ ہے ایتھے جناب کروڑا دا ارباں دا مالک ہے لیکن اللہ دے کولو نہیں ڈردہ ڈر اپنے اللہ دے کولو تے جیڑا بندہ رب کولو ڈر دے اللہ پھر او دے تے بڑیاں مہربانیاں کر دے نے
اللہ دے واسطے بڑے انعامات رکھے نے میرے اللہ نے اللہ فرماندے نے وسیق الذین اتقوا ربهم وسیق الذین اتقوا ربهم الی الجنۃ زمرا حتی اذا جاؤوها وفتحت ابوابها وقال لهم خزنتها سلام علیکم طبتم فادخلوا خالدین۔ میرے کو ڈرن والے پرہیزگار جڑے بندے نے اے جناب جدو رب دیاں جنتاں دے اندر جان گے آوازاں ہون گیاں سلام علیکم طبتم فادخلوها خالدین۔ اللہ دیاں جنتاں دے اندر ہمیشہ رہن گے، رب دیاں جنتاں دے اندر تے جڑے بندے رب کولوں ڈردے نے کل جدو قیامت دا دن ہونا ہے اے حشر دے معاملے بہت مشکل، تلسی تلسی نقد سودا ادار نائم، کل جدو قیامت دا دن ہونا اے حشر دے معاملے بہت مشکل، ایک ایک لفظ تے غور کر، اے حشر دے معاملے بہت مشکل، اے حشر دے معاملے بہت مشکل، تلسی نقد سودا نہ ادار ہو سیم، او ساک سین کرابتاں دے دور ہو سن، او ساک سین کرابتاں دے دور ہو سن، کوئی کسے دانا غم خار ہو سیم، ماں تی کولوں تی ماں کولوں، او قیامت دا دن ہونا ہے ماں تی کولوں تی ماں کولوں، تے بیٹا باپ تو پیا فرار ہو سیم، اس دن بچے گا عبید اللہ جیڑا نبی دا سچا تابعدار ہو سی، اس دن وہی بچے گا جیڑا نبی دا سچا تابعدار ہونا، وہ سوئے ظلم دے نال نہ جوڑ دنیا۔ مولانا عبید اللہ فیف رحمت اللہ علیہ جیڑے شیخ الحدیث سن بڑی پیارے انداز نہ ترجمہ کیتا، کہندے نے سو ظلم دے نال نہ جوڑ دنیا، ونڈ لینا وارثاں ٹیریاں نے، سو ظلم دے نال نہ جوڑ دنیا، ونڈ لینیاں وارثاں ٹیریاں نے، او تو کلیا قبر وچ جانا ہے خبرہ کسے نہ لینیاں تیریاں نے، ونڈ لینیاں وارثاں ٹیریاں نے، او تو کلیا قبر وچ چلے جانا خبرہ کسے نہ لینیاں تیریاں نے، او نیکی چھوڑ او نیکیاں جوڑ تے بدیاں چھوڑ غافل، او نیکیاں جوڑ تے بدیاں چھوڑ غافل، ایتھے تیریاں آخری پھیریاں نے، ایتھے تیریاں آخری پھیریاں نے، او سچی کر توبہ ہن عبید اللہ تیرے سر تے موت دیاں کمن کیریاں نے، اوے بندیا رب دے کولوں ڈر جا، رب دے کولوں ڈر جا، جس دن قیامت دا دن ہونا ہے اللہ دا عرش انج کر کے لگا ہونا ہے، اللہ دے عرش دا سایہ ہونا ہے، اوے 7 قسم دے بندے جنہاں اللہ نے اپنے عرش دے تھلے جگہ عطا کرنی ہے، 7 قسم دے نیک بندے ہونگے، انہاں دے وچ او بندہ بھی ہوئے گا جیڑا ہر ویلے اپنے رب دے کولوں ڈردا ہے، جیڑا ہر ویلے اپنے دل دے اندر اللہ دا خوف جن نے بٹھایا ہے، او 7 بندیاں نو جگہ ملے گی او تھلے عرش دے سایے، او 7 بندیاں نو جگہ ملے گی تھلے عرش دے سائے، تے پہلا وہ جو بادشاہ عادل وچ حدیثاں آئے، تے دوجا وہ جو عمر جوانی عبادت وچ گزارے، تیجا وہ جو حب مسیطام ذکر نماز پیاری، چوتھا وہ جو خوف خدا تھی بیٹھا اکلا پیا رووے، جیڑا کلیاں بہ کے رب دے سامنے روندا ہے کل قیامت دا دن ہونا
اللہ نے اس بندے نو اپنے عرش دا سایہ نصیب کر دینا ہے آ نہ جناب قبرے دے اندر ہوویں چرستے دے اندر ہوویں چوکاں دے اندر ہوویں او جناب مسجد دے منبر تے ہوویں گھر دے اندر ہوویں مجمع دے اندر ہوویں اپنے رب دے کولوں ڈریا کر اپنے رب دے سامنے گریا زاریاں کریا کر جدوں اپنے رب کولوں ڈر جائے گا اپنے دلاں دے اندر اللہ دا خوف پیدا کر لے گا پھر یاد رکھ لویں اسے ڈر دی وجہ تو کل تینوں قیامت دے دن اللہ دے عرش دا سایہ بھی مل جائے گا تے اللہ تینوں اپنی جنت بھی عطا کر دے گا ابو بکر البزاز انصاری رحمت اللہ علیہ بڑے ہی نیک بندے اے رہندے سن مکے کتھے رہندے سن کتھے رہندے سن یا رب کر منظور دعائیں یا رب کر منظور دعائیں تے سانو ساریانو عرب پاک لے جائیں یا رب کر منظور دعائیں سانو عرب پاک لے جائیں یا رب کر منظور دعائیں سانو عرب پاک لے جائیں سانو عرب پاک لے جائیں سونا حرم تے مسجد نبوی سانو ہر ہر سال وکھائیں پئی جگاں وچ دہائی پئی جگاں وچ دہائی نہیں شہر نبی جیاں کائی جتے پہلی وہی سی آئی او غار سانو تو اکھیں وکھائی جڑے پتھر خلیل نے لائے جڑے اسماعیل پھڑائے جڑے پتھر خلیل نے لائے جڑے اسماعیل پھڑائے او جڑے اسماعیل پھڑائے او جڑے اسماعیل پھڑائے جتے حاجرہ چکر لائے جتے حاجرہ چکر لائے سانو صحتاں نال پھرائیں نگاہ حجر اسود آوے ساڈے ٹھنڈ کلیجے پاوے ساڈے ٹھنڈ کلیجے پاوے ساڈے ٹھنڈ کلیجے پاوے ساڈے ٹھنڈ کلیجے پاوے ہر روگ ختم ہو جاوے سانو زمزم راج پلائیں او سانو زمزم راج پلائیں ہائے اللہ میں قربان جاواں حضرت ابو بکر البزاز انصاری توجہ میری طرف سارے جمعے دا خلاصہ بیان کرن لگا جیڑا بندہ اللہ دے کولوں ڈر جاندا ہے اللہ دا نیک بندہ ابو بکر البزاز انصاری رحمت اللہ علیہ انج بڑے غریب نے امیری تے غربت کی دیکھتے آر اندر امیری غریبی کی دیکھتے آر اندر اے پچھلے دنوں چنا ویڈیو ایک سوشل میڈیا تے وائرل ہوئی ہے ہائے ہائے ایک بندہ نا حرم مکی دے اندر نماز تراویح پڑھ رہے اکھاں تو نبینا ہے تراویح پڑھ کے سلام پھیریے اللہ نے دنیا روشن کر دیتی ہے وہ اکھاں عطا کرنے والا کون ہے پتہ نہیں انہیں اندر ڈر کے رب کو کی دعا کی تھی ہے اللہ نے کیا تم میرے کو ڈرے ہیں میں تینوں اکھاں نہ دے دیاں تے رب قدیر کنے آکھنا ہے علم نجعل لہو عینین او قرآن تیری محبت پہ قربان جاواں علم نجعل لہو عینین ولسانا وشفتین وہدیناہ النجدین اس بندے نے سلام پھیرے عربی بندے نے سلام پھیرے ان کر کے اللہ نے دنیا روشن کر دیتی ہے نالے روم تے نالے کہندے یا ربی شکرن
शुकरन या रब्बी शुकरन। दुनिया भज भज के दे हथ चुमदी है पई, पता नहीं रब नूं इहदी किहड़ी अदा पसंद आ गई है। अल्लाह ने नूं नबीना तो बीना कर छड़िया है, अल्लाह ने अखां अता कर छड़ियां ने। ओए मेरा अल्लाह ते ओए जेड़ा हर चीज से कादिर है, जेड़ा जनाब असीम बादशाह है। अबू बकर अल बसाद मक्के दियां गलियां दे अंदर जा रहे ने, गरीब बड़े ने, हरम दे अंदर नमाज पढ़ने वास्ते जा रहे ने, बैतुल्ला दे अंदर जा रहे ने, की वेंदे ने कि थैली पई है बाजार दे अंदर। ओ वेखना है अल्लाह वाले किवें अल्लाह दे कोलों डरदे ने। इंज थैली पई है, अबू बकर इंज करके थैली चुकदा है, नौजवान थैली चुकी है ते घर चले जांदा है। की वेंदा है रेशम दे तागे दे नाल थैली दा मुंह बंद है, इंज करके थैली दा मुंह खोले आए, विचों जनाब 500 अशरफियां सोने दे सिक्के निकलदे ने। हुण गरीब बंदा होए, गरीब होए, जेड़ा एक टाइम दी लभदी है दूजे टाइम दी लभदी कोई नहीं। और रमजान दा महीना ही रब कोलों मुआफियां मंगिया कर, अल्लाह इन्ना गरीब ना कर देवे। गुरबत अंदर बंदा बड़ा मजबूर हो जांदा है, गरीबी अंदर बंदा अपनी इज्जत भी वेच देंदा ही, गरीबी अंदर बंदा अपनी इज्जत दा ख्याल भी नहीं करदा। बस इन्नी दुआ करया कर अल्लाह किसे दा मोहताज ना बनावे, अल्लाह वो गरीबी ना दई जिस गरीबी अंदर ईमान टुर जाए, अल्लाह वो गुरबत ना दई जेड़ा दूजियां दे सामने बंदा अपनी इज्जत नूं वेच देवे। मेरे आका अलैहिस्सलातु वस्सलाम ते हमेशा दुआवां करदे सन, अल्लाह मैनू मिसकीन बना के रखी, कल क़यामत दे दिन मिसकीनां विचों उठाई ते इन्हां दे नाल ही जन्नत दे अंदर लै जावी। हाय अल्लाह मैं कुर्बान जावां। अबू बकर बड़ा गरीब है, जदों जनाब इंज सोने दियां शरफियां वेंदा है उवें थैली बंद करके घर रख देंदा है, चले जांदा दोबारा मगरब दा वेला नमाज पढ़न टुर जांदा है। अगे एक बुढ़ा जिहा बाबा है इंज जनाब सोटी दे नाल टुरदा है, ऐलान करदा है मक्के दियां गलियां दे अंदर, कहंदा मक्के वालिओ मेरी एक थैली गुम हो गई है, अगर किसी नूं मिली होवे ते मैनू दे देवे, मेरी थैली गुम हो गई है, मैं उन्होंने जनाब इनाम देंगा। अबू बकर ने जदों कन्ना दे अंदर गल पई है, क्योंकि थैली ते उन्हां दे कोल सी, शैतान कहंदा ना देवी, किहड़ा तैनूं किसी ने वेखिया है। इधरों शैतान कह रहा है, उधरों रहमान दा कुरान सामने आ जांदा है। अल्लाह फरमांदे ने वल्लज़ीनहुम ले अमानातिहिम व अहदिहिम राऊन, जेड़े अल्लाह वाले ने अमानत अंदर खयानत कर दे, जेड़े अल्लाह वाले ने किसी दी अमानत अंदर खयानत कर दे, खयानत नहीं कर दे, इन्हें बाबे दा बाजू पकड़िया घर लै जांदा है, कहंदा लो बाबा जी ए तुहाडी थैली, ए तुहाडे सोने दी अशरफियां गिन लो। बाबा रोन लग पैंदा है, नाले अबू बकर दे उत्तों ना के थल्लों तक वेंदा, नौजवान है किड्डा ईमानदार है जिन्हें 500 सोने दे सिक्के मैनू वापस कर दिते ने। वो क्यों कीते ने? दिल विच डर कीदा सी, दिल विच खौफ कीदा सी, उन्होंने पता सी अल्लाह ने ते आप क्या जड़ा मेरे को डर जाए, व यरज़ुक़हु मिन हैसु ला यहतसिब, ओ मेरी कोथों देंगा जिथे बंदे दे वहम गुमान अंदर नहीं। बाबा इंज करके इनाम देंदा है, नाले ओदे अंदर एक हार है बड़ा कीमती, हीरे जवाहरात दा हार है, नाले अशरफियां ने। बाबा नूं इनाम देंदा है ते नौजवान कहंदा बाबा जी ए अशरफियां भी दित्तियां, हार भी दिता है, मैं तैनू राजी करने वास्ते नहीं बल्कि सारा कुछ दिता है मैं अपने अल्लाह नू राजी करने वास्ते दिता है। नबी अलैहिस्सलातु वस्सलाम दी हदीस है, जो बंदे दे दिन ना फिरन उन्होंने चाहिए इलाका छड़ के दूजे इलाके में चला जाए, हो सकता है अल्लाह उहदे दिन फेर देवे। हज़रत अबू बकर अल बज़ाज गरीब बड़े सन, दिल दे विच नीयत कर ली भी मैं हुण हिजरत करके टुर जाना है। हिजरत की, अपना समान बन्निया, पोटड़ी बन के सिर ते रख ली, जनाब यमन का बार्डर क्रॉस कर रहे हैं, दरिया के अंदर होर भी साथी ने, इंज करके कश्ती जा रही है, दरिया विच तूफान आउंदा है, कश्ती जनाब टुट जाती है, सारे डुब जाते ने। ये अल्लाह दा वली इंज करके एक फट्टे ते बैठा है, उथे बचाने वाला कौन है? हाय हाय, उथे हिफाजत करने वाला कौन है? इंज करके फट्टे ते बैठा है,
پھٹا تردا جا رہا ہے، اللہ دا ولی قرآن پڑھدا جا رہا ہے، اللہ دا ولی پڑھدا ہوئے گا الم نشرح لک صدرک، تے کتے پڑھدا ہوئے گا اللہ دا ولی جناب کتے کہہ رہا ہوئے گا ان صلاتی و نسکی و محیایا، اللہ زندگی موت تے تیرے واسطے، قل ان صلاتی و نسکی و محیایا و مماتی للہ رب العالمین۔ کتے کہہ رہا ہوئے گا رب دا ولی، کتے پڑھ رہا ہوئے گا یاسین، کتے پڑھ رہا ہوئے گا والتین والزیتون وطور سینین وہذا البلد الامین، کتے پڑھ رہا ہوئے گا والضحى والليل إذا سجى ما ودعك ربك وما قلى وللآخرة خير لك من الأولى، کتے کہہ رہے ہوئے گا التحیات للہ والصلوات للہ والطیبات للہ، کتے کہہ رہے ہوئے گا ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرین۔ اللہ دا ولی جا رہا ہے، قرآن پڑھدا جا رہا ہے، پھٹا تردا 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 ایک کنارے تے جا لگا جنگل دے وچ، جلدی دے نال اتریا ہے، اور جویں کہندے نا ملّاں دی دوڑ کتھوں تائیں، ملّاں دی دوڑ کتھوں تائیں، نیک بندے کتھوں تائیں جاندے نے، انہاں نوں کوئی ٹکانا نہ لبے نا تے مسجد وچ ہی جانا ہے، انج پھٹے تو اتریا سیدھا تے تہجد دا ویلا ہے، ہائے پچھلی رات دا ویلا ہوئے تے پھر میرے اللہ آسمان دنیا تے آئے ہون، تے ابو بکر البزاز مسجد کے اندر ہوئے، انج مسجد کے اندر ٹر گئے نے، تے جا کے وضو کیتا ہے، تے کیسا منظر ہوئے گا جدو سبحانتے ہوئے گا الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین اہدنا الصراط المستقیم۔ غصہ نہ کرے آجے تے ایاک نعبد پڑھ کے بعد وچ نچنا شروع کر دیندے نے، حالانکہ ایاک نعبد تو بعد ہوندا ہے اہدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین۔ اے جدوں نماز پڑھی ہے صبح دی اذان کئی بڑی پیاری آواز، وہ پنڈ والے جدوں آئے انہاں ویکھیا بندہ بڑا نوجوان تے بڑا خوبصورت ہے، اے ابو بکر، نام بھی ابو بکر ہے تے کام بھی ابو بکر والے نے، اللہ جنہ دے نام چنگے نہیں نا نام دی لاج رکھن دی توفیق عطا فرمائی۔ اوے میرا ابو بکر تے ہوئے جنہوں اللہ نے بڑیاں شانہ دیتیاں، وہ پنڈ والے کہا بھی کتھوں آیا، سارا واقعہ دسیا، قصہ مختصر، انہاں کہا انہیں اتھے ہی رہ پو، اتھے امام رکھ لیا، خطیب رکھ لیا، 2 سال گزرے نا، تے 2 سال تو بعد کہندے نے پنڈ والے کہندے نے اچھا جی ابو بکر صاحب اے دسو تہاڈی شادی نہ کر دیئے، کہندے نے یار نیکی کرنی جے تے پوچھ کے چلو شادی کر دو میرا گھر بن جائے گا، کہندے نے ایک یتیم بچی ہے مال وہ بڑا ہے، انج کر کے جناب انہیں شادی کر دیتی، تے جناب ابو بکر انج کر کے اپنی اہلیہ دے سامنے بیٹھے نے، کی ویندے نے، او دے گلے دے اندر بڑا ایک قیمتی ہار ہے، تے اللہ دا بندہ نو ویندا پیا ہے، قیمتی ہار ویکھی جا رہا ہے،
تے سارے پریشان نے کہ ایڈی ٹک ٹکی لا کے ہار ویکھ رہے نے کہندے نے ابو بکر کیڑی خاص گل ہے اے دے اندر ابو بکر دی اکھاں چوں آنسو نکل آئے نے کہندے نے پنڈ والیو اے او ہارے جڑا نو مینوں مکے دیاں گلیاں وچوں ملیا سی جڑا مینوں مکے دی گلی وچوں ملیا سی ایک تھیلی دے اندر بند سی میں پریشان ہاں اے ہارے دے گلے دے اندر کیویں آ گیا اے دے گلے دے اندر کیویں ہار آ گیا پنڈ والے نالے روندے نے نالے کہندے نے اللہ تیریاں قدرتاں نے اللہ تو اے او بندہ پہنچا دیتا ایتھے پنڈ والے کہندے نے ہاں ابو بکر او ہوئی ہارے ایسے بچی دا تیرا سسر ایسے بچی دا والد جیڑا ہے مکے دے اندروں دی تھیلی گم ہو گئی سی ہار گم ہو گیا سی ہار انہوں ایک نوجوان نے واپس کیتا سی او جدوں تے واپس آیا ایک کوئی دعاواں کردہ ہوندا سی کہندا سی اللہ بلال دے قدماں دی آواز جنت وچ پہنچا سکنا ہے ابراہیم نو چیخا وچوں کڈ سکنا ہے عیسیٰ نو زندہ آسمان تے لجا سکنا ہے موسیٰ نو سکے پیری دریا تو پار لجا سکنا ہے فرعون دیاں فوجاں تو بچا سکنا ہے میرے نبی نو یتیم پیدا کر کے 7 آسماناں دی سیر کروا سکنا ہے ختم نبوت دا تاجدار بنا سکنا ہے ما وجدت فی الدنیا مسلمان الا ھذا الرجل الذی رد الی ھذا العقد اللہم جب بیننا و بینہم وزوج بہ ابنتی اے میرے اللہ او جیڑا نوجوان جن نے مینوں ہار واپس کیتا ہے اللہ جی تیرے کے کوئی مشکل نہیں اللہ انہوں میری بیٹی دا خامد بنا دے اللہ میری بیٹی دی شادی او دے نال کرا دے جیڑا تیرے کول اینا ڈرن والا ہے ہر ویلے ہوئی دعاواں کردا رہندا سی کہندا سی وجدت فی الدنیا مسلمان میں بڑے بڑے مسلمان ویکھے نے پر ایہو جہا نیک بندہ نہیں ویکھیا رب کولوں ڈرن والا نہیں ویکھیا اللہ سونیا اونوں میری بیٹی دا خامد بنا دے اج اللہ نے دعا قبول کر لئیے اللہ کہندے ہونگے ابو بکر تو ساڈے کولوں ڈر کے ہار دیتا ہے اساں تینوں ہار بھی دے چھڈے آئے تے ہار والی بھی دے چھڈیے تینوں ہار بھی دے چھڈیا ہار والی بھی تینوں عطا کر چھڈی اے سارے کدے کولوں ڈرن دے نتیجے نے اللہ دے کولوں وَمَن یتق اللہ یجعل لہ مخرجا اللہ دے کولوں جیڑا بندہ ڈر جاندا ہے صحیح معنی دے اندر 10 دن رہ گئے نے میں بھی بڑا پاپی تسی بھی بڑے پاپی او پاپیو 10 دن رہ گئے نے اپنے اللہ دے کولوں اپنے گناہاں دی استغفار کر کے ڈر جائیے اپنے رب نو منا لئیے اگر میرا اللہ ساڈے تے راضی ہو گیا پھر دنیا بھی کامیاب آخرت بھی کامیاب سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین